بساط الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو آواز بلند لا درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو لا خوشنودیے منتظر زمانہ دی خاطر درود بھیجو لا اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو لا صلی علی محمد جڑے موالی بیٹھو ہے در اقرار دے مل کے نام امیر دی گونج ہوے ہے در مہربانی یہاں شریفہ اور سب سے پہلے تو میری دعا ہے کہ مولا کائنات تن کل دنیا دے دکھا تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دی امجد مسان خلاق عالم حقیقی بادشاہی عبادت شمار کرے شغل شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مریہ حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجاں تے باہراں دے ہوئے ہتھ اساں گنہگاراں دا خدا تعالی بانی مجلس عامر خان صاحب دی پوری وچ ہی مولا منظور تے مقبول فرما انہاں لوکاں دے رزق وچ مولا کائنات برکت پا دے انہاں دے خرچ خرجات نظر نیاز دربار زہرا وچ مولا منظور تے مقبول فرما انہاں دے جتنے بھی مرحومین ان مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرما مولانا دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما تو سا جتنے آئے بیٹھے اس دربار عالی اچ مولا تہاڈا ٹرایا منظور تے مقبول فرما ہن درود بھیجو آل محمد دی ذات اللہم ہے اجازت میں پڑھائی شروع کراں تہاڈے بھی حکم ہے جناب مولا تو سا لوکاں آباد و شاد رکھے صدقہ محمد اور اہل بیت محمد دا فرمانے نبی ہے اپنی مجلسن زین دیو میرے بھرا ولی دے ذکر نال علی تن مولا رنگ لاوے پھر ارشاد نبی ہے شعبان میں محمد دا مہینہ رجب میرے بھرا ولی دا مہینہ ماہ رمضان اللہ دا مہینہ رجب نسبت امیر کائنات نال تو ایک ڈیٹ شیر قصیدے دا تیری حیاتی ہوئے والدہ امیر المومنین لنگر آسمان و زمین تیری حیاتی ہوئے اس لئے سیر حلامن دا توقی کوئی نہیں مرکز انوار کائنات دی والدہ گرامی جناب فاطمہ بنت اسعد خان جی روایت فرمیدین بارہ رجب تا دن دیگر تے آیا ہے میں اپنے سہن اس بیٹھی ہوں فوراً آواز آئی فاطمہ اٹھی بیت اللہ دی طرف تو سمجھدار بجو اہل علم حضرات بی بی دی کس تا آواز حکم ایزدی ہویا بیت اللہ دی طرف تو بی بی دی کیوں جو اللہ دو کوئی تن نہیں پتا تیرے مولود مقصود ظہور عمر علیہ بھائی کیا بات ہے تو اڈی تو انو غازی رنگ لاوے آئے داری تو اڈی یہاں ہی آتی ہوں میں بی بی آدھی اللہ دا حکم من کے مٹور پر رستے چم پھاؤ رنگ کیا آس آیا خان جی اگے بھی ایک بی بی بطول آئی جناب مریم اللہ دا حکم ملے کعبہ دو ٹور تیرے بچے دی آمد ہمارا لیے جدہ بی بی کعبے کو لائیے جھنٹ میں لیے واپس چلی جا زچا خانہ نہیں بیت اللہ اوہے بولے کرو پھر نہ لائے کرو بی بی عدی مطلب میں نہیں جھنٹ میں لے میں عمران دی بی بیاں عبد المطلب دی نو اچھی بات ہے میں تو ہٹ بن جا بی بی عدی سچین دی پیام فوراً آواز آئی فاطمہ
کہ سوچ نہیں ہے تو اپنے آپ کو پہچان ہو عیسیٰ دی ماں آئی تو علی دی ماں آئی بھائی کیا بات ہے آباد حیدری بیٹا تو ہی نارا مارا حیدری امام حسین سے انہوں بڑے رنگ لاؤے بی بی علی میں ٹوڑ پائی بی بی دروازے دیروں آمنا چاہوے یا آ سکتے کہ بیت اللہ دے چابی بردار سرکار حضرت عمران جناب ابو طالب بولو تا صحیح تو تا بھارہ بننا ہے بھارہ بننا بولو نا رکھوں دا ہے اللہ ہی حتی کری عمران کل ایمان دا بابا موسیٰ نے رسالت ہے عمران نو پتہ نہیں میری بیوی جا رہی ہے اللہ دا حکم ہویا بیت اللہ بچے دی آمد ہونا لی یا بی بی چلی جاوے سرکار عمران بار کیا مولا چابی دے یہ دروازہ کھول دے اللہ دا حکم ملے بچے دی آمد ہونا لی میرے بزرگ فرمائیں دے نا ہمیشہ دیواراں ہی در لگ دن در ہیں در لگے کدی نہیں ہائے محمد دا فرمانے میں علم دا شاعراں علی میرا دروازہ لازم ہے نیا در ربیا بی بی ادی میں یہ ٹرپیاں دیوار دے کھول آئیں اور اتے گل کرے میرے لاکر مولوی یعنی بی بی آئی کھلی رہی کھلی رہی کھلی رہی لازت بادا کہ اللہ میرے آمان نے مولود دواست میری مشکل آسان ہو سی میرا اس گلنا لتفاق نہیں تیری حیاتی ہوئے اے عامر خان میں دعوت دیتی ہے بابا جی تو اسی مجلس پڑھنی میں آیا وہ درواز انتظار ان دعوت دیتی ہے وہ سامنے اس مجلس پڑھنی یاد رکھو جس نے گھرو صدی ہوئے وہ دا منتظر رانا پاندھا ہے آیا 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 کدھا ٹرگویلی علی حلالی آیا داری تو انہوں غازی رنگ لاغے تو اڑیاں حیاتی ہوں میں بھائی بی بی ادی میں یہ دیوار میں کھول پہنچی ہوں ٹھا دروازہ بند دیوار بند بی بی ادی اللہ نے آپ کو کیوں سڑے انتظام نہیں ہوئے فورا اللہ دو کو ملیا جبرائی جیرے پہ جلی جلدی جا منٹ لا پالنے والا کی دمی دمی زمین تے بنے بیت اللہ جو بنے توڑی حیاتی ہو بھی جیرے بندہ علی دے فضائل ہی نہ بولے مہدے ہتھی پائے بھائی نہ توڑی حیاتی ہو بھی جیرہ اللہ دا قبلہ حکم ملے آئے رحمان دا ہو جبرائیل وہ قصیدہ دی شکل ایک جناب دے سامنے پیش کر رہے ہیں ملکہ درود بھیجو آلِ محمد ذات اللہ درود ایک ایسی عبادت ہے جسے خود خدا شریف کی ملکہ صلوات پڑھو اللہ کند کعبے دی جبریل ڈھا دے تیری حیاتی ہوئے جبریل ڈھا دے کند کعبے دی جبریل ڈھا دے کند کعبے دی جبریل ڈھا دے کند کعبے دی جبریل ڈھا دے کند کعبے واڑیاں حیاتیاں اس سیدہ جیند رہو کند کعبے دی جبریل ڈھا دے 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 اللہ دا ہو کند کعبے دی جبریل ڈھا دے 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 کند کعبے دی جبریل ڈھا دے
اللہ کیوں ڈھاما ساڑیاں چار شرطاں منظور کر تاں سانوں رہائی دے
ورنہ تیری شام نال میرا مزاج ہونا رلے یار خاندانی بندے آئے بیٹھے ہو تیری کا منظور ہو تیری جوانی سلامت رہے سجادہ دے پھر کڑی کڑی شر علی دی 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 آوازی پہلی شر سر شوزا دے دوی شر چھوٹ کر بلا دے سمان تری شر شرائے محمل چوتھی شر بشیر پر جزلم دماغاری یہ ساری اللہ میرے والد سے جین بشیر دنا ہے سجاد دی دھا نکل گئی ادھا پھپی بشیر دن تخاب کی تھی علی دی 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 آوازی امام اولے لے عمر جاننا ہے بشیر وقت تو تھوڑا نظر آنے کنہ تو دورا ہے تیرے باپ حسین دا مرید ہے تیسا جاب تو یاد ہو سی جدہ شام دے صدر بازار اچھ میرا محمل آیا ہی نا اے ماش کی آئی چھنکا ودا کریں دا چھنکا تو فارغ ہو کے میرے محمل دے تلے کو کام رہن دا روکا دا یلی دی دی بھرا دے رلے کس کے یوں میں آتا چنگا زینب تیری جتی شام نا آوے ہون رنے ہو سارے رنے ہو نوکران نوکران جی بابا نوکر بلو بلو اللہ رنگ لاوی تیری کوکا منظور ہوئے ادھا پھپی تی میں لٹ کر بلا دے سمان اچکے کی منگی علی دی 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 آواز یہ سب سے پہلے پہلے پیو دی انگل تو ادھرو ہائے نہیں ہوں انگل دے نال تیرے باب غریب دی مندری آئی وطمنگے پیو دا کمر بن وطمنگے پیو دی پاک سجاد وطمنگے ساڑیاں چادران بیوہ بھین دادا سکینہ دے دور اسکر دے چولے اکبر دا گانا قاسم دا سہرا تیری جوانی سلامت رہے آمیر مولا اینا نکرلان دا ویخ سلے راز دے بیٹھا ہے بات اٹھے ہے بات بیٹھا ہے علی دی دی آوازی سجاد ہو صاحب جلدی پیا کرے نا سجاد آئے کمینہ میں نو کرا میری پھپی فاتحہ شام ساڑیاں چار شرط منظور کر تانسان رہائی دے ورنہ تیری شام نال میرا مزاج ہونا ہونا ایدہ سجاد کیلی کیلی شرط پہلی شرط بشیر پر جزلم دا مہاری آدھے دے نا دوی شرط شرائے معاملہ بلتانا لے آن ترین معاملہ دا نام آئے بے غیرہ کرسی دھوٹے سجاو تی اکھے جاک پائیس وے کیا دا لائے تیر ونجا آیا ہوں منگ دا ترائے شاب توڑی زندگی دراز نوکران توڑی زندگی دراز ہوئے تیرا نوکران سیدہ دا کمینہ اجار کے تانے مرے مرے میری کیری شاہ بچہ آئی ہوئی میرا پور بچ اتنا گیا تری شرط لٹ کر بلا دا سما مادہ جڑا میرے کلے مال لے لائے جڑا نہیں وہ قیمت لے لائے سجادہ دا بے غیرت کون قیمت بھر سکنا ہائے تک کرو چاہ چھوڑ جتی ہے گل چوتھی شرط سر شودا دے مقدمین لوگ بزرگ زاکر پڑھ دے ہیں جنہا جھولیں پتر نومن جھولیں پھیلا بھولا بے غیرت آجا سارے سار دے سارے لیکن سندر آنا بھین تو بھرا دے یہ بڑی محبت حسین کا سر کرسا صدو کے جبان بھین صدے بھرا لگ رہا ہوں تان دے سور نہ کوئی نہ سجادہ دے چہر میں پھپی تپی سلام آئے سجادہ آئے آکے ریٹس استقلال دی خالق سجادی سبر دی پرور دی آر مستور ملک تحارت مریم کربلا مٹی دیں بیٹی ہے جیو نمازی تو شہد پہ باندھا ہے شرم حیاد خالق سید رو رو کہہ دے پھپی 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 علی دی دی آوازیں جی بے آبے پتریاں کوکا منظور میں پھپی کمین آخری بلے موجزہ طلب کریں دے سجاد کیا موجزہ آدھے سارے سار دے سار لیکن سندرانہ بہن پہ بھرا دے یہ بڑی محبت حسین سا سر کرے سا صدو کے جبان بہن صدے بھرا لگا منگی تان دے صبر نہ کوئی نہ علی دی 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 آوازی سجاد ود وعدہ کر رہے ہیں ادھا نہیں پھپی میں پوچھے نہ مستوق دی آوازی سجاد انصاف کر میں وطن چھوڑے حسین دے سانگے آئے میں وطن تے دویں دیاں روندیاں چھوڑ کے ٹوڑیاں بھرا دے سانگے میں پتر برائیں بھرا دے سانگے میں چادہ لٹائیے بھرا دے سانگے میں کڑیاں پائیں بھرا دے سانگے میں قید نہیں بھائیے بھرا دے سانگے اتنا بھرا دے سار میں علی دی دی اگر میں زینب صدہ شامی مدینہ تائیں ٹوڑ دیا کیا بات ہے بھائی
هذا پھپیمن پتا ہے تیرے جتنی پاور ہے لگوانی اس پہ غیرت ماغ سر صندوق بند کر دے منادی پھرا دے اپنی وستیاں اور تن مکانہ دیئے چھتاں تے چڑھا میں بھیراؤں سدینیاں شام دیئے وستیاں ویکھن کدی زینب بھی وستی آئی آئی اٹھارہ بھیراؤں دی بین آئی میرے گھر اٹھارہ عیدان دی آئین کیا بات ہے یار تو اڈی میرا نوکران میرا رہ جو کوئی نہ سجاد آئے کمینہ سر صندوق بند کر منا اللہ یادی کرے مرتضی کمبردی مولا سرور بڑے رنگ لاوے تواڈی زندگی ہوے بس میں ختم کیا کرے نا اللہ جاندا ہے پوری شام وچ منا دی ہو گئی اور تا مکاناں دی چھت تے سوار ہو گئی حیاتی ہوے کیوں کمر ملیا اس بغیر تک منو شبدیل دس ہر سر اور تک بھئی دروے کہدیاں بہن تے بھرا دا امتحان مدینہ علی بہن صدر ہے کربلا دے غریب بھرا وجنا تیری حیاتی ہوئے اللہ جانتا ہے سپاہیاں صاحب چاہیا تاش تچ پایا او تو رمال دیتی اندر ٹر دے اندر خان جی رون دے اندر اندر حسین حسین آمنا یا تا آپا میں امن دیا پلیاں زہرا دیا دیاں نو کیوں آن دوئی جنگلہ چکیوں رولے ہوئی یہ کوئی جنگلہ چا رولان دے دا دیاں ہیں دو گلیاں دا موڑ بھون جوازی سی بھائیوں بھائیں کیوں کیوں دو عورت ہے کے لئی میں دو دن حسین مظلوم دا سر ادھر اسے غریب دنا آئی لیکن ایک رکھو یہ رکھو ہیں عورتہ مکان دی چھت تلتی سر چادر لائیاں نے گل لگ چادر پر آدھے تیری پھوڑی بچھائی منظور ہوئے آمیر بڑی منظور یلی میلہ سے توڑی حیاتی ہوئے اللہ جانتا دو گلیاں دے موڑ بھون حسین مظلوم دا سار سار یعنی سے غریب دنا آئینے ایک منٹ رکھ بجھو یہ رکھ کر مکان دی چھت تلتی آدھے نا سے سار منگی ہے تو سا سانو نہیں دے تو سا غریب دا ملازم لوگ ظالم بادشاہ ہے اتنا ہی ایک منٹ کھلے رہا ایک کھلو رہا ہے اور تو رمال ہٹایا ہے سر سے خط جوڑے آدھے نا حسین حسین مدینہ علیہ حسین دوئے اکبر دا بابا توئے زینب دا ویر توئے زہرا دا لال توئے جبرائیل دے پرنا تے سمن دا آدی توئے مہر نبوت تے سوار ہون والا توئے سید اللہ بلن ہا او پتراں مویا میں شاب بڑی حیاتی ہوئے ادین لجپال سنی نہ پنڈیاں جے خالی نہ ولا سید اللہ بلن سوچ کے پنے پردیس تمام ملائے بہنا نال در کربلا سر شام اج وطن ہو گیا سوال کرو دنیا ویکھیا کسے سوالی سوال کیتا کسے لجپال عطا کیتی ادین تیری ذات دتی تو بڑا کچھ اور کچھ نہ پنڈیاں یا کچھ کچھ نہیں آئے شام وچ کتنیاں بہناں نال ہائے سید اللہ بلن میرے نال میری اترائے بہن کے نا وڈی دا نام زینب آلیا اس تو چھوٹی دنا امہ کلثوم لب ہلن نہ دوں تو میں نو پیاری عباس دی بہن رقیہ شاباش یار بڑی منظوری علی مجلس میں نو کراں حرم کتنے نال لینی دو اکبر دی ماں اصغر دی رباب تے لے دھیاں کتنیاں نال لینی دو ایک دنیا تو ٹر گئی ایک داج مٹائی وئی ہے ادنیے کو پنیاں ہیں رباب صدی لیلا صدی دی کبرا صدی رقیہ صدی ام کلثوم صدی چٹے سارا لیلائی فضا صدی منجے یا نہ منجے تیری مردی جس بین دا نام مشہور ہوگی نا شام اچ ام المسائب ہائے کریا ہے جدو وہ صدی ضرور منجے بین شرم سار مردی بہن بڑے دعوے کیتی بیٹھی گئی سیدہ دا گبریو نہیں ہو دے صدن دی دے رہے میرے ونجن دی دے رہے کیا بات ہے ختم سر صدوق بند ہو گیا حیاتی ہوئی کم کم مارا نہ لے یادہ سجاد ون پپی نواک بھران آکے رچس مٹی تے بیٹھی آئی رو رو کے دے پپی پپی علی دیدی دی آواز جی وے سجاد پپی بھرا دے سر صندوق وچ بند ہو گئے بھرا نو سد
دوئے تلیاں تے کے اٹھی ہوئے لگی ہے میرے والد صاحب فرمیندے ہیں نہیں اٹھی سکتی کیوں کمزور ہو گئی ہے علی دی دی حال ہے فضہ سہارا دیتا ہے او میں تیرا کو کرا مشکل دے نال اٹھی ہے سجیوں اشارہ کی تس کلسوم اٹھی ہے کھبیوں اشارہ کی تس رکیہ اٹھی ہے تیریاں بینہ سر زبال کھولے بک بک مٹی دا بھرے آنے سر رچ پایا نے ملتان آلے ہو شام زلزلہ آیا سجادہ دفعی ایک منٹ رکھو من دشمن سے ظالم دے دربارے چپڑن دے وط بھرا اور صد مارے بابی ری فرمین دے آئے سجاد آیا ہے دربار دے دروازے تے فضا کھلی آئی زندان دے دروازے تے حکل مار کے دیلی دی دی بھتریہ دربار چپڑ گی اتنے آن بہن آلائیں بائیں ودھائیں جدے حسین دا سارا اگل مار کے آدھیے رلے آیا زے کلی پئی بینیاں اللہ جاندہ تعالیٰ ترڈائیں سار پرواز کیتا ہے نوکران سار دربار دروجے لگے عورتاں چادران دے اشارے کرنے شروع کیتے ہیں رو رو گیا دین وے اجڑی بھائن دا بھرا وے پردے سن بھائن دا بھرا بھائن دا زندان اچ بیٹھی آئی نا کریں دا ساریاں گلنا شبیر دے سر نے پرواز کیتا دربار تو کے وقت پرواز کیتا سجادہ دے کلہ نوانج دعا پترہ رنال لیران اللہ جاندہ زندان تا چکر لاؤنا شروع کیتا چکر انجلے دا ودا ہے جویں کائی شاہ کھولی دیت نہیں لب دی اٹھئے گان غازی دی بھائیں رکیہ آدھئے بسم اللہ لایا میں تا نوکران دی جھولی آز رہی رباب آدھئے لایا میں تا سغر دی ماں دی جھولی آز رہی تیرے نوکران لیلا آدھئے لایا میں تا سونے اکبر دی ماں دی جھولی آز رہی کلسوم آدھئے لایا میں تا بے اولاد بھائیں دی جھولی آز رہی کہیں دی جھولی آئی شبیر دا سر نہیں آیا فضا زینب دا موڈا لایا ہے آدھئے جھولی کار بھران وڈی تکلیف پیوں دی آئی خان دی آئی لی دی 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 آواز آئی ہے بے تکے بے لے دی انتظار ترچیا یک تم بھین دی جھولی چھایا ہے بھین دا سر چھم گیا دائیوں کینے گئی ہے میڈی الفات ویچو جائیں بکھری کا اے دنی بھائی میں دے گریاں